میں روز دسنا بھئی آہ دل اے، ایہہ دل اے، ایہہ لے جا اس بندے کول جیہڑا تیرا شیخ اے، جیہڑا تیرا مرشد اے، اوہنوں آکھ اس دیوے وچ اگ بال بھئی، جے بال سکنا اے تے۔ جے بلدا اے تے مڑ بال سکدا اے تے بالے، نہیں بلدا تے اوہنوں آکھ مڑ مینوں چھٹی تاں دے، تینوں تے اجے آپ کوئی نہیں لگی، جیہنوں لگی اے مینوں اوہدے کول جان دے۔ مڑ اینی تے کہہ سکنے آں بس سانوں چھٹی تاں دیو، تہانوں تے آپ کوئی نہیں لگی، جنہاں نوں لگی اے سانوں اوتھے جان دیو، تھوڑا سانوں وی لگ ونجے۔ عزیزانِ ذی وقار، حضرت سلطان العارفین ایہو منظر بیان کیتا اے تے آپ فرماندے نیں، الف اللہ چنبے دی بوٹی تے من وچ مرشد لائی ہو، عزیزانِ ذی وقار، ایہہ تے جانا ای تے تاں ای پتہ لگنا اے بھئی تیرے اندر کوئی شے آئی اے کہ کوئی نہیں آئی، تے جے کامل ہویا تے آئے گی۔ عزیزانِ ذی وقار، پیش کر اپنے دل نوں اپنے شیخ اگے، سوہنیا ایہدے چ دیوا بال دے، کامل ہووے تے دیوا بال سکدا اے۔ اوئے ویکھو نا، ایہدے واسطے ایڈی محنت دی کیہڑی لوڑ اے؟ جیہڑا دیوا اگے بلدا پیا اے، جیہڑا دیوا اگے بلدا پیا اے، اوہدے نال دیوا کریے تے کوئی بلدیاں ڈھل لگدی اے؟ یا نال انج ٹچ ہونا اے، چل دیوا بل گیا۔ اوئے سمجھ آئی اے کوئی نہ سنگیو؟ ایہہ تے اوکھا ای کوئی نہیں۔ پہلاں ایہہ ویکھ لئیں بلدا پیا اے، اگے بلیا ہویا اے؟ جے بلیا ہویا اے، بہہ جا۔ چل، بہن دی دیر اے، تیرا وی بل جانا اے۔ عزیزانِ ذی وقار، باہو سلطان سرکار فرماندے نیں، الف اللہ چنبے دی بوٹی تے من وچ مرشد لائی ہو، اندر بوٹی مشک مچایا تے جا پھلاں تے آئی ہو، نفی اثبات دا پانی ملیا۔ ایہہ نفی اثبات پتہ اے باہو کی آہندے پئے؟ ایہہ وی سن لو بچو، لا الہ، ایہہ نفی اے، الا اللہ، ایہہ اثبات اے۔ صوفی ایہنوں سددے نیں نفی اثبات، نفی اثبات۔ لا الہ، کوئی الہ نہیں، ایہہ نفی اے۔ الا اللہ، مگر اک اللہ، ایہہ اثبات اے۔ اس دا پانی دینا ہوندا اے، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ۔ صوفی جدوں ایہہ ذکر کردے نیں نا، ایہنوں سددے نیں صوفی اپنی زبان وچ، ایہہ صوفیاء دیاں الگ ہوندیاں نا، ایہنوں سددے نیں پاس انفاس۔ یعنی سانس نال سے اپنے پیر دے ناخن تے انگوٹھے دے ناخن توں لے کے سر دی چوٹی تائیں ذکر پاک نوں اپنے وجود وچوں گزارنا، ایہہ ہے پاس انفاس۔ جدوں پاس انفاس دا وظیفہ کردا ہے تے اندروں مرید ستھرا ہوندا ہے، سالک اندروں ستھرا ہوندا ہے، کلمے دی رگڑ نال اوہدے اندر دا زنگ لہہ جاندا ہے۔ جدوں مرشد اوہنوں دسدا ہے نا بھئی انج ذکر کر، پہلی اوہ منزل طے کر جاندا ہے تے اوہ دوسری تے آؤندا ہے تے اوہ فیر اوہنوں ذکر دسدا ہے۔ جدوں اوہ ذکر کردا ہے، جدوں اوہ ذکر کردا ہے تے فیر اندروں ستھرا ہوندا ہے تے ایہہ فیر پانی ہوندا ہے اس بوٹی نوں جیہڑی پہلی واری مرید ہویاں لگی سی۔ ہن کجھ بندے بوٹی لا لیندے نیں، ہن پچھوں پانی دینا ہوندا ہے، اوہ دیندے کوئی نہیں۔ مڑ آہندے نیں جی بوٹی سک گئی ہے، ہری کوئی نہیں ہوئی۔ میاں توں پانی نہیں دتا۔ باہو آہندے نیں پہلاں بوٹی لگدی اے، فیر اوہنوں ذکر دا پانی دئی دا اے۔ فرماندے نیں نفی اثبات دا پانی ملیا تے ہر رگے ہر جائی او۔ الہ الا ھو عالم الغیب والشہادۃ ھو الرحمن الرحیم۔ توجہ ہے؟ ایہہ نفی اثبات ہے۔ پہلاں نفی کرنی ہے، مڑ اثبات کرنا ہے۔ ایہہ پانی جدوں اندر جاندا تے بوٹی وڈی ہو جائے گی، فیر بوٹی وڈی ہوئے گی تے اوہدے تے پھل لگن گے۔ اچھا، اک گل بڑی قابل غور ہے۔ باہو آکھیا چمبے دی بوٹی، نہ آکھیا گلاب دی بوٹی، حالانکہ گلاب دی وی بڑی خوشبو ہے۔ توجہ ہے کہ نہ حضرات؟ ایہہ ہور کسے پھل دا ناں نہیں لیا۔ فرماندے نیں، الف اللہ، ایہدے وچ پتہ ہے کی رمز ہے ہن؟ اوئے رمزاں تے مڑ سمجھ وچ فیض بابیاں توں لئیے تے تاں ہی دیندے۔ ایہہ چمبے دی بوٹی کیوں آکھیا ہے؟ پتر، پتہ ہے کیوں آکھیا ہے؟ کیونکہ جیہڑا انوار نیں نا الہی، انوار الہیہ، انہاں دا رنگ تے چمبے دی کلی دا رنگ اک ہے۔ جے گلاب آندے تے مڑ مناسبت نہیں بندی۔ جدوں آکھیا نا چمبے دی بوٹی، تے ایہدا مطلب ایہہ گل نور دی ہوندی پئی۔ لفظاں وچ بوٹی ہے، حقیقت وچ گل اس نور دی ہوندی پئی ہے جیہڑا بندے دے دل تے وارد ہوندا ہے ذکر کریاں۔ سمجھ آ گئی ہے کیوں آکھیا چمبے دی بوٹی؟ ایہہ چمبے دی بوٹی اوہ نہیں جیہڑی گملیاں چ لگی ہوندی ہے، اوہ صرف تشبیہ اور استعارہ ہے۔ اصل چیز اوہ انوار الہی نیں جیہڑے سالک دے، ذاکر دے دل تے نازل ہوندے نیں جدوں اوہ ذکر کردا ہے۔ عزیزان ذی وقار، ہن پتہ نہیں تہانوں گل دی سمجھ وی آندی پئی ہے، میں ویسے تاں بڑی سادہ کر کے پیا دسنا، اس توں سادہ تے ممکن ہی نہیں۔ میرے خیال نال میرے ورگے بندے توں اس توں سادہ کر کے نہیں صوفی ازم سمجھایا جا سکدا، جنا میں سادہ کر کے سمجھایا۔ عزیزان محترم، میرے بچو، میرے ساتھیو، باہو فرماندے نیں، نفی اثبات دا پانی ملیا، ہر رگے ہر جائی ہو، جیوے مرشد کا